پیدا ہو جائے بڑے بڑے زاہداں دے دل اندر پیدا ہو جاندا ہے، حسد پیدا ہو جائے۔ اور میرے برادر میں تے قرآن دا حوالہ دینا چاہنا وا، حسد پیدا ہو جائے تے نبیاں دے بیٹیاں دے اندر پیدا ہو جاندا ہے۔ اللہ اکبر۔ لیکن دعا کریا کرو اللہ سانو حسد کو بچا لے۔ آؤ نا میں ایک اللہ دے بڑے ہی برگزیدہ پیغمبر جناب یعقوب علیہ السلام نے، اللہ پاک نے شیراں ورگے پتر عطا فرمائے نے۔ اللہ اللہ، ایک بیٹا ایسا عطا کیتا ہے جنوں اللہ پاک نے حسن ہی بڑا عطا کیتا ہے۔ اللہ اکبر۔ اور یہ بھی گل معاشرے اندر ہر بندہ ہی سوچ سکتا ہے اور تہاڈا تجربہ بھی ہوئے گا۔ ماں باپ دا پیار کسے ایک بیٹے نال فطرتی طور تے زیادہ ہوندا ہے، او دے واسطے گل نہیں ہوندی۔ ادھر جناب یعقوب علیہ السلام نو فطرتی طور تے جناب یوسف نال بڑا پیار ہے، بڑی محبت ہے، دل اندر انج دی گل ہے کہ اے نہ تو جدا نہیں ہوندے نہ انہاں نو جدا ہون دیندے نے، بڑی محبت ہے۔ لیکن دوسرے بھراواں دے دل اندر پیدا گل ہو گئی کہ ابا اے دے نال زیادہ پیار کردا ہے، ہر ویلے اینو کول رکھدا ہے، اسی بھی تے اے دے پتر ہاں۔ آؤ میرے برادر انج نہ کریا کرو۔ اللہ پاک نے قرآن اندر اعلان فرمایا ہے، اللہ فرماندے نے لقد کان فی یوسف لقد کان فی یوسف۔ میرے برادر اللہ پاک فرماندے نے لقد کان فی یوسف و اخوتہ آیات للسائلین اذ قالوا لیوسف و اخوہ احب الی ابینا منا ونحن عصبہ ان ابانا لفی ضلال مبین۔ اللہ اکبر۔ جناب یعقوب علیہ السلام دے پیار تے محبت وال پتران دی گل آ گئی، دوسرے پرا یوسف نال حسد آ گیا کہ اللہ دے پیغمبر جناب یعقوب علیہ السلام اپنے یوسف نال زیادہ پیار کردے نے، اسی بھی تے بیٹے ہاں، گھر دے اخراجات اسی پورے کرنے ہاں، بکریاں اسی چرانے ہاں، سارے گھر دا نظام اسی چلانے ہاں، لیکن یوسف نال زیادہ پیار ہے۔ اللہ اللہ، اللہ پاک فرماندے نے اے حسد پیدا ہو گیا تے نبی زادیاں دے دل اندر پیدا ہو گیا۔ اللہ پاک نے قرآن اندر واقعہ بیان فرمایا ہے، اللہ فرماندے نے اے پرا آپس اندر صلاح مشورہ کرن لگ پے، آپس اندر مشورے ہون لگ پے، میٹنگاں ہون لگ پیاں کہ باپ یعقوب علیہ السلام یوسف نال پیار کردے، سڑنا لینا نہیں کردا تے انج کریے۔ اللہ اکبر۔ حسد دی وجہ نال انہاں دے دل اندر گل پیدا ہو گئی کہ جے باپ دی محبت چاہنے اپنے وال مزول کرنی تے پھر یوسف نو کھڈے لین لانا پے گا۔ اللہ اللہ، اللہ پاک نے قرآن اندر اعلان فرمایا ہے، آپس اندر صلاح کردیاں کردیاں کی آندے نے اقتلوا یوسف او اطرحوہ ارضا یخل لکم وجہ ابیکم وتکونوا من بعدہ قوما صالحین۔ آندے نے انج کریے یوسف نو قتل کر دئیے۔ اللہ اکبر۔ اج بھی معاشرے اندر ویندے ہو، اخبارات اتے پڑھدے ہو، کتے لکھیا ہوندا ہے بھائی نے بھائی نو قتل کر دیتا ہے، کتے بیٹا باپ نو قتل کردا نظر آ رہا ہے، کتے بیٹا ماں نو قتل کردا نظر آ رہا ہے۔ لیکن میرے برادر اگر دل اندر حسد پیدا نہ ہوئے
پھر گناہ تو انسان بچ جاندا ہے، نیکیاں بھی انسان دیاں محفوظ ہو جاندیاں نے۔ انہاں نے سوچیا میٹنگ کر لئی کہ یوسف نو قتل کر دئیے۔ ایک آندا ہے قتل نہیں کر دے، آخر پھر بھی باپ دادا ہے، اینو قتل نہیں کر دے، کتے دور دراز گہرے کنویں اندر سٹ دینے۔ اللہ آخر صلاح مشورہ کردیاں فیصلہ ہو گیا کہ جی یوسف نو قتل نہیں کرنا، یوسف نو قتل نہیں کرنا، کسے گہرے کھو اندر سٹنا ہے۔ اللہ اللہ تے ایک بولیا، آندا ٹھیک ہے یوسف نو قتل نہیں کر دے، لیکن باپ تے ایدے کولو جدا ہوندا ہی نہیں، اپنے کولو دور کردا ہی نہیں۔ کس طرح یوسف نو حاصل کران گے، کس طرح کھیکھن کران گے؟ ایک آندا ہے ساڈے اندر بھی ہوندا نا، آندا ہے اوئے میرے تے چھڈو، تسی ویکھیو میں کرنا کی ہاں، میں باپ نو کنج قائل کرنا۔ اللہ اکبر۔ آخر کار اللہ پاک نے قرآن اندر اعلان فرمایا، بھراواں نے صلاح کر لئی، فیصلہ ہو گیا قتل نہیں کرنا، گہرے کھو اندر سٹ دینا ہے۔ اللہ اللہ آندا کیے قال قائل منہم، قال قائل منہم لا تقتلوا یوسف والقوہ فی غیابۃ الجب یلتقطہ بعض السیارہ ان کنتم فاعلین۔ آندے نے قتل نہیں کر دے، کسے گہرے کھو اندر سٹ دینے ہاں، تے کوئی قافلے والا آئے گا، پانی دی ضرورت پہ، ادو پانی انج نہیں سی لبدا جس طرح ہن ساڈے کول، قافلے نکل دے، راستے دا ذاتے راہ لے کے جاندے، پانی نال لے کے جاندے، اونٹاں دی سواری ہویا کر دی سی، اج کل دا نظام کوئی نہیں سی، لیکن دین اندر ایسی کوئی قافلہ آئے گا، پانی دی ضرورت پے گی، کھوہ چوں پانی کڈن آئے گا تے یوسف نو کڈ کے لے جائے گا۔ اللہ اکبر۔ فیصلہ ہو گیا، گل ہو گئی، کر لئی، چلو ہن اپنے باپ کول چلیے۔ اے سارے پرا کٹھے ہو کے جناب یعقوب علیہ السلام کول گئے، تے جا کے پہلے ہی اپنے باپ جناب یعقوب علیہ السلام نو کی آندے نے کالو یا ابانا ما لک لا تأمن علی یوسف وإنا لہ لناصحون۔ اللہ بندے دے ذہن اندر جڑی کالف ہوئے نا، دل اندر گل ہوئے، وہ پہلے ہی کردا ہے۔ پتہ کی آندا ہے؟ آندا ہے ابا جی سانو لگدا ہے تساں ساڈی گل مننی کوئی نہیں، سانو پتہ ہے لگدا ہے تساں ساڈی گل مننی کوئی نہیں، لیکن اسی یوسف دے بڑے ہی خیر خواہاں، اسی یوسف دے بڑے ہی خیر خواہاں، ابا جی لگدا تساں ساڈی گل مننی کوئی نہیں۔ جناب یعقوب علیہ السلام آندے نے پترو گل کی ہے، کی کہنا چاہندے ہو؟ آخر میرے نال گل کی کرنا چاہندے ہو؟ اے پتہ کی آندے نے ارسلہ معنا غدا یرتع ویلعب وإنا لہ لحافظون۔ آندے نے ابا جان الحمدللہ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من
شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله ونشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم انفعنا بما علمتنا وعلمنا بما ينفعنا وزدنا علما اللهم وفقنا لما تحب وترضى أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم أم يحسدون الناس على ما آتاهم الله من فضله فقد آتينا آل إبراهيم الكتاب والحكمة وآتيناهم ملكا عظيما صدق اللہ العظیم۔ سب تعریفاں اور حمداں ثناواں کبریائی اور بڑائی اور عظمت لائق اللہ وحدہ لا شریک دی ذات ہے۔
لا تعداد اور انگنت درود و سلام امام الرسل، امام الہدا، خطیب الانبیاء، امام الانبیاء، شاف محشر، شاف روز جزا، آمینہ دلال اور پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم واسطے مختصر حمد و ثنا دے بعد جس آیت مبارکہ نو میں آپ حضرات دے سامنے تلاوت کیتے، اللہ رب العزت نے اپنے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے مخاطب فرمایا کہ اے میرے حبیب علیہ الصلاۃ والسلام، انہاں لوگاں نو کی ہو گیا ہے کہ انہاں نے اللہ دے فضل اتے، اللہ دی عطا اتے حسد کرنا شروع کر دیتا ہے، اور اللہ پاک نے اپنے پیغمبر علیہ الصلاۃ والسلام دے سامنے اس بات کا تذکرہ فرمایا کہ اے میرے پیغمبر علیہ الصلاۃ والسلام، اللہ فرماتے نے اے میرے حبیب علیہ الصلاۃ والسلام، اساں ابراہیم علیہ الصلاۃ والسلام نو ابراہیم علیہ الصلاۃ والسلام دی اولاد نو کتاب اور حکمت عطا کی تھی، وَآتَيْنَاهُمْ مُلْكًا عَظِيمًا، اور بہت بڑی بادشاہت بھی عطا کی تھی۔ آؤ میرے برادر، دنیا جہان اندر زندگی بسر کرنے والوں، اسا کلمہ پڑھیا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا، اور جدا کلمہ پڑھی دے او دی بات مننی دیے، اور معاشرے اندر جس طریقے دے حالات گزر رہے ہیں، معاشرے اندر ہر بندہ الا ماشاء اللہ اپنے بھرا دی بہترین حالت نو نہیں ویکھ سکدا، گھراں دے اندر جھگڑے فساد برپا نے، حسد دے موضوع تے آج انشاءاللہ گفتگو ہوئے گی، اور حسد کنوں کیا جاندا ہے؟ کسے صاحب مال نو دیکھ کے، صاحب نعمت نو دیکھ کے انسان جل جائے، او دی نعمت دے چھن جان دا انسان ارادہ کرے، اینو حسد کیا جاندا ہے۔ اور آؤ میں اپنی گل شروع کرن تو پہلا چند اشعار سماعت فرماؤ، اور اپنے اپنے ذہن اندر اس چیز نو بٹھانا ہے کہ دنیا تے انسان نیک عمل کرے، صالح عمل کرے،
ਉਹਦੀ नेकी ਦਾ ਫਾਇਦਾ ਉਹਨੂੰ ਤਾਂ ਹੋਏਗਾ ਜੇ ਉਹਦਾ ਦਿਲ ਸਾਫ਼ ਹੋਏਗਾ। ਅਗਰ ਇਨਸਾਨ ਦਾ ਦਿਲ ਸਾਫ਼ ਨਹੀਂ ਹੈ, ਉਹਦੀ नेकी ਦਾ ਉਹਨੂੰ ਜ਼ਰਾ ਬਰਾਬਰ ਵੀ ਫਾਇਦਾ ਨਹੀਂ ਹੋਣਾ। اور کسی اہل دل نے کیا ہے آندہ دل صاف وچ سینے دے چاہیدائے، دل صاف وچ سینے دے چاہیدائے، باہروں پیا ہووے وال وال کالا، اے رنگ تے رب دے، اے رنگ تے رب دے بنے ہوئے نے، کوئی ہے گورا تے کوئی لال کالا، تے گورا رنگ جے رب پسند کردا، گورا رب جے پسند کردا، کردہ کدی نہ پیدا بلال کالا، کالے رنگ دا ہونا نہیں عیب الفت، کالے رنگ دا ہونا نہیں عیب الفت، جے کر ہووے نہ ناما امال کالا۔ اللہ اکبر۔ آؤ ذرا گفتگو دا انداز، گفتگو دا آغاز ہوئے، آؤ ذرا اللہ پاک دا قرآن سماعت فرماؤ۔ اللہ فرماندے نے ام یحسدون الناس علی ما آتاہم اللہ من فضلہ فقد آتینا آل ابراہیم الکتاب والحکمہ وآتیناہم ملکا عظیما۔ میرے برادر، دنیا تے زندگی گزارنا ہے، نیک عمال انسان کرنا ہے، تہجداں پڑھنا ہے، 5 نمازاں بھی ادا کرنا ہے، نفل و نوافل بھی ادا کرنا ہے، قرآن دی تلاوت بھی کرنا ہے، اللہ دے ذکر و اذکار بھی کرنا ہے۔ اور اینا اذکار نو انسان اگر تو اپنے واسطے نامہ اعمال اندر اللہ دے کولوں لکھوا لیں تے جے رب تیریاں نیکیاں دا مل پا دے وے، پھر اللہ تینوں جنت عطا کر دے وے گا۔ تے جے تو اپنی نیکیاں نو نہ سنبھال سکیا، جے تو اپنی نیکیاں دا یعنی کہ اپنی نیکیاں نو نہ سنبھال سکیا، اللہ دے کولوں اے دا اجر و ثواب نہ لے سکیا، پھر تیریاں نیکیاں کرن دا کی فائدہ ہوئے گا۔ میرے برادر، میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اے میرے صحابہ، اے جڑا حسد ایڈا موزی ہے، اے جڑی حسد دی بیماری ہے، کسے صاحب مال نو وے کے انسان سڑ جاندا ہے، کسے نعمت نو کسے کول وے کے سڑ جاندا ہے، کسے دی بہترین عزت وے کے انسان جل جاندا ہے، کسے دا بہترین مکان وے کے انسان سڑ جاندا ہے، کسے دا بہترین بینک بیلنس وے کے سڑ جاندا ہے۔ میرے برادر، میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جڑا بندہ حسدی نظر ہو گیا، جڑا ایک دوجے بڑھا دے فضل تے عمال تے او دی بہترین نعمت نو وے کے جل جائے گا، او بندہ اپنے نیکیاں ضائع کر بیٹھے گا۔ میرے تے تیرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے منع فرمایا ہے کہ لوگو حسد کو بچ جایا جے،
آؤ میں نبی پاک علیہ الصلوۃ والسلام دا فرمان پڑھنا چاہنا وا۔ آقا فرماندے نے ایاکم والحسد فإن الحسد یاکل الحسنات کما تاکل النار الخطب۔ آقا فرماندے نے میرے صحابہ حسد کولوں بچ جایا جے۔ حسد نیکیاں نو انج کھا جاندا ہے جس طرح سکی لکڑی نو اگ کھا جاندی ہے۔ آؤ میرے برادر اس حسد کولوں بچنا ہے۔ اگر نیک اعمال کر کے بھی حسد کردا رہیا پھر اللہ پاک نے تیریاں نیکیاں بھی ضائع کر دینیاں نے۔ میرے تے تیرے پاک پیغمبر دے پیارے صحابی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے، روایت بڑی لمبی ہے لیکن میں اپنے موضوع دے مطابق او کلمے سنانا چاہنا وا۔ میرے تے تیرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ وَلَا تَجَسَّسُوا وَلَا تَجَسَّسُوا وَلَا تَحَاسَدُوا وَلَا تَبَاغَضُوا وَلَا تَدَابَرُوا وَكُونُوا عِبَادَ اللَّهِ إِخْوَانًا۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے میرے صحابہ کسے دی ٹو نہ کریا کرو، جسوسی نہ کریا کرو، کسے دے اگے پیچھے نہ پھریا کرو، کسے دی ٹو نہ کریا کرو۔ اے کھاندا کتھوں ہے، اے کول مال کتھوں آیا ہے، انہیں بہترین کپڑے کتھوں پائے نے۔ آقا فرماندے نے جسوسی نہ کریا کرو، وَلَا تَحَاسَدُوا تے حسد بھی نہ کریا کرو، حسد نہ کریا کرو، کسے دا مال وے کے سڑیا نہ کرو۔ وَلَا تَبَاغَضُوا تے ایک دوجے دے بارے چ بغض نہ رکھیا کرو۔ آقا فرماندے نے وَلَا تَدَابَرُوا وَكُونُوا عِبَادَ اللَّهِ إِخْوَانًا۔ آقا فرماندے نے ایک دوجے نو انج نہ کریا کرو، یعنی کہ جڑا کسی نال وعدہ کیتا ہوئے پورا کریا کرو۔ وَكُونُوا عِبَادَ اللَّهِ إِخْوَانًا۔ اللہ نے تو آنو آپس اندر پائی پائی بنایا ہے۔ دنیا تے اس طرح مسلمان پائی پائی بن کے تے زندگی گزارنی ہے۔ آ میرے برادر میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے، آؤ میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، حضرت ابو امامہ رضی اللہ تعالیٰ عنہ روایت کر دینے، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے میرے صحابہ، حضرت ابو امامہ فرما دینے اے میرے ابو امامہ میریاں گلاں لوگاں تک پہنچا دیا کر۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی حدیث بیان کر دینے، آندے نے نبی پاک سلام نے فرمایا اے میرے صحابہ مینوں اپنی امت تے ساریاں چیزاں نالوں ود کے تین چیزاں دا بڑا ہی خطرہ ہے۔ آقا فرماندے نے اے میرے صحابہ مینوں ساریاں چیزاں نالوں ود کے تین چیزاں دا بڑا خوف ہے۔ میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے تین چیزاں بیان فرمائیاں نے۔ آؤ میرے برادر ذرا تین چیزاں سن کے دیکھ لو، شاید تھوڑی جی بات تھوڑی جی۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ تین چیزاں دا مینوں ڈارے بڑا خطرہ ہے۔ آقا فرماندے نے پہلی چیز ہے وے کہ جدوں اینا لوگاں کل مال آ جائے گا، جدوں میری امت دے لوگاں کل مال آ جائے گا، امیر ہو جان گے، دولت آ جائے گی، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ اے آپس اندر حسد کرن لگ پین گے۔ مال آ جائے گا تے حسد دی نظر ہو جان گے، حسد کرن لگ پین گے۔ دوسری میرے پاک پیغمبر نے فرمایا کہ قرآن مجید نو آپس اندر انج
انج پڑھن لگ پین گے، قرآن مجید دی تعلیم اس قدر عام کر دین گے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہر شخص آکھے گا میرے نال وڈا عالم ہے ہی کوئی نہیں، قرآن دا ترجمہ آکھے گا میرے نال ود کے کوئی نہیں جاندا۔ آقا فرماندے نے حالانکہ قرآن دا علم تے واقعی عام ہونا چاہیے، لیکن آج کل معاشرے اندر ایسی چیز پائی جا رہی ہے، ہر بندہ آندا ہے میں ہی علامہ بن گیا وا، میرے تو ود کسے نو قرآن دا ترجمہ نہیں آندا۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہر بندہ ہی قرآن دا عالم بن جائے گا۔ حالانکہ آقا فرماندے نے قرآن دے کچھ الفاظ ایسے نے جنہاں دے معانی تے مطالب اللہ نے کسے نو دسے ہی کوئی نہیں۔ اللہ اکبر۔ دو چیزاں، تیسری چیز میرے پیغمبر فرماندے نے کہ تیسری چیز دا مینوں اے خطرہ ہوئے گا، آقا فرماندے نے کہ دیندار لوکاں دی حق تلفی کیتی جائے گی۔ اللہ اکبر۔ دیندار لوکاں دی حق تلفی کیتی جائے گی اور اونا دے نال لاپرواہی نال پیش آیا جائے گا۔ میرے برادر میں تے دیندار دنیا دا ادنا جیا بندہ، اللہ دے دین دا خادم تے اللہ دے دین دا طالب علم، لیکن جنی زندگی میری ہو چکی ہے میں بھی نبی پاک علیہ الصلوۃ والسلام دی حدیث دیاں اینا چیزاں نو حقیقت اندر پایا ہے۔ اللہ اکبر۔ حسد بھی عام ہو چکے ہے تے ہر بندہ جنوں قرآن دا علم سکھیا نہیں، کسی استاد کول بیٹھا نہیں، آندا ہے میرے نال وڈا کوئی عالم ہے ہی کوئی نہیں۔ تیسری چیز کہ دیندار لوگاں دی حق تلفی کیتی جائے گی تے دیندار لوگاں نال لاپرواہی نال برتیا جائے گا۔ انجی ہو رہا ہے۔ اسی پتہ کی سمجھے ہے جڑا مسجد دا امام ہے اینو اسی اپنا خادم سمجھنے ہاں، جڑا بھی آندا ہے حکم لا کے تر جاندا ہے۔ اللہ اکبر۔ تے سارے معاشرے اندر اس عالم دی اس امام دی تنخواہ دا حساب لا لو کنی دے رہے ہیں تے کر دے اپنے اخراجات اسی لکھاں وچ پورے کرنے ہاں۔ آؤ دور نہ بات نکل جائے، میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ اے میرے پیارے صحابہ گل سن لو۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے اے میرے صحابہ حسد نہیں کرنا، رشک کر لینا ہے، لیکن قرآن مجید اندر اللہ پاک نے کتنے بڑے واقعات بیان فرمائے نے۔ آؤ اے نہیں سمجھنا اے حسد ادو تو چلدا آ رہا ہے جدوں تو اللہ پاک نے دنیا نو بنایا ہے، تے ایڈا بیماری والا اتنا موذی گناہ ہے جدی وجہ نال اللہ پاک انسان دیاں نیکیاں ضائع کر دیندا ہے۔ آکھو کہ مولوی صاحب کتھوں گل کر رہے ہو؟ آؤ میں تانوں اللہ پاک دا قرآن سنا دیواں۔ آؤ میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تے اللہ پاک نے قرآن نازل فرمایا۔ اللہ فرماندے نے وَإِذْ قُلْنَا لِلْمَلَائِكَةِ اسْجُدُوا لِآدَمَ فَسَجَدُوا إِلَّا إِبْلِيسَ أَبَى وَاسْتَكْبَرَ وَكَانَ مِنَ الْكَافِرِينَ۔ آؤ لوگو قرآن دا مطالعہ کریا کرو، قرآن نو ترجمے نال پڑھیا کرو، قرآن سکھ لو۔ اللہ پاک فرماندے نے اے میرے پیغمبر جدوں میں جناب آدم نو بنایا نا، اپنے نائب آدم نو بنایا نا، آؤ میرے برادر تفسیراں والیاں لکھے آئے
اللہ پاک نے جناب آدم السلام نو اپنے ہاتھ نال بنایا ہے، اور کتنا سہانا جہا منظر ہوئے گا جدو اللہ جناب آدم نو اپنے ہاتھ نال بناندے ہون گے، کتنا پیارا منظر ہوئے گا۔ اللہ پاک فرماندے نے جدو میں جناب آدم نو مکمل کر لیا تے میں فرشتیاں تے پیش کیتا، فرشتیاں نو کہیا اے میرے فرشتے ہو میرے نائب آدم نو سجدہ کر دیو، تے فرشتے کی آندے نے اللہ اکبر، آندے نے اللہ اساں سجدہ نہیں کرنا، کیوں سجدہ نہیں کرنا؟ آؤ میرے برادر، آج بھی تے ساڈے معاشرے دے اندر جڑے ساڈے چودھری نے، جڑے ساڈے سربراہ نے، جڑے ساڈے راہبر نے، وہی گل کردے نے فرشتیاں دا سردار اللہ اللہ، پتہ کی آندا ہے اللہ میں سجدہ نہیں کرنا۔ اللہ پاک نے پوچھا ہوئے گا کیوں سجدہ نہیں کرنا؟ آندا کیے؟ آندا انا خیرم منہ خلقتنی من نار وخلقتہ من طین۔ آندا اللہ میں آدم نالوں بہتر ہاں، تے میرے برادر اللہ پاک نے پوچھیا ہوئے گا تو کس طرح بہتر ہے؟ پتہ کی آندا ہے جیڑیاں طویلاں اس ویلے فرشتیاں دے سب تو وڈے نے اے گل کیتی، اج اوہی گل اساں بھی پڑھی ہوئی ہے۔ اللہ اللہ آندا اللہ میں آدم نالوں بہتر ہاں، انا خیرم منہ خلقتنی من نار وخلقتہ من طین۔ اللہ پاک نے پوچھا ہوئے گا کس طرح بہتر ہے؟ پتہ کی آندا ہے؟ آندا ہے اللہ مینوں تو اگ تو بنایا ہی تے آدم نو مٹی تو بنایا ہی، اس واسطے بہتر ہاں۔ اللہ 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 پاک کہندے ہون گے جے میں بناواں تے مٹی تو بنا دیواں، جے میں بناواں تے اگ تو بنا دیواں، جے میں بناواں تے پانی تو بنا دیواں، جے میں بناواں تے کن کہہ کے پیدا کر لواں، تیری کئی حیثیت ہے؟ آندے اللہ میں بہتر ہاں، میں آدم نو سجدہ نہیں کرنا۔ اللہ اکبر آندے اللہ میں اس واسطے بہتر ہاں، میں اگ تو بنیا، اگ دا خاصا اے وے جدو اینو جلایا جائے تے آسمان وال شولے بلند کر دیے۔ اللہ پاک پوچھ دے ہون گے پھر آندا اللہ تو آدم نو مٹی تو بنایا ہے تے آدم دی مٹی دا خاصا اے وے اینو آسمان وال پھینکیا بھی جائے تے پھر بھی پیراں تھلے آوندی ہے۔ اللہ تے اللہ پاک نے قرآن مجید اندر جناب آدم السلام دا واقعہ بیان فرمایا ہے۔ آؤ میرے برادر، دنیا تے سب تو پہلا گناہ بھی اس حسد دی وجہ نال ہویا ہے۔ اللہ اللہ اے حسد کردے آندا اللہ میں آدم نالوں بہتر ہاں۔ آ میرے برادر نارووال دے رہنے والے آج تیرے میرے ذہن اندر بھی اگر اے گل آ گئی میں اے دے نالوں بہتر ہاں، میں حافظ قرآن نالوں بہتر ہاں، میں قاری صاحب نالوں بہتر ہاں، میں فلاں چودھری نالوں بہتر ہاں، جدو تیرے میرے دل اندر اے گل آ گئی تے پھر سمجھ لئی اپنی زندگی اندر جنیاں نیکیاں کیتیاں ہونگیاں اللہ پاک تیریاں نیکیاں ضائع کر کے رکھ دے گا، کیونکہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دا فرمان ہے ایاکم والحسد فإن الحسد یاکل الحسنات کما تاکل النار الحطب۔ آقا فرماندے نے صحابہ حسد کولو بچ جایا جے، حسد نیکیاں نو انج کھا جاندا ہے جس طرح اگ لکڑی نو کھا جاندی ہے۔ اللہ اللہ آ میرے
میرے برادر اللہ پاک نے قرآن اندر اعلان فرمایا، اے میرے پیغمبر اپنی امت نو جناب آدم دا واقعہ پڑھ کے سنا دیو۔ وَإِذْ قُلْنَا لِلْمَلَائِكَةِ اسْجُدُوا لِآدَمَ فَسَجَدُوا إِلَّا إِبْلِيسَ أَبَى وَاسْتَكْبَرَ وَكَانَ مِنَ الْكَافِرِينَ۔ فرشتیاں دا جڑا سردار ہے، حالانکہ حدیث پاک اندر موجود ہے، تفسیراں والیاں لکھے ہے فرشتہ نہیں سی، لیکن اللہ دی وحدانیت، اللہ دی تحلیلاں بیان کردیاں اینا اللہ پاک نے مقام عطا کیتا، اپنے فرشتیاں دا سردار بنا دیتا۔ حسد پیدا ہو گیا، اللہ پاک نے اے دی ساری زندگی دیاں تحلیلاں، ساری زندگی دی عبادت اللہ پاک نے ضائع کر دیتی ہے۔ اللہ فرماندے نے ابا واستکبر وکان من الکافرین۔ آؤ میرے برادر، حسد جڑا ہے ایڈا موزی ہے، جے تیرے میرے دل اندر پیدا ہو جائے اللہ پاک نیکیاں ضائع کر دیندا ہے۔ اس واسطے حسد کو بچنا ہے، کسے صاحب مال نو ویکھ کے سڑنا نہیں ہے۔ وڈیرے لوگ پتہ کیا اندے نے، وڈیریاں ماواں بھی یہ گل کردیاں نے، ہانڈی ابلے تے اپنے کنڈے لوندی ہے۔ کسے دے بارے چ حسد کران گے تے اپنے کنڈے لونے نے، کسے دا کچھ نہیں بگاڑ سکدا۔ میرے برادر معاشرے اندر اے گل ہے، اپنے معاشرے اندر ویکھ لو، اپنے گلی محلے اندر ویکھ لو، ایک بہن دوجے بہن دے بارے چ سوچ دیئے، اپنے خامد نو آندی ہے، اے پپو دے ابو اے ویکھ لو ساڈا تواڈا پرا ہے، اے تے اے نام محنت نہیں سی کردا، اینی کمائی نہیں سی کردا، اے دے کول مال اینا کتھوں آ گیا ہے، چل نہ جا کے ذرا پتہ تے کریے اے دے کول مال کتھوں آیا ہے۔ اے وچاری حسد دی وجہ نال ٹرن پھرن لگ پیندی ہے، جان لگ پیندی ہے، حسد دی وجہ نال کہ اے دا مال جڑا اے دا ختم کروا دئیے، سڑ پج کے اپنے نیکیاں نو ضائع کر دیئے۔ اس حسد دی وجہ نال گھراں دے لڑائیاں جھگڑے، لیکن میرے برادر اے حسد تو میرے پاک پیغمبر نے منع فرمایا ہے۔ آؤ میرے برادر، قرآن مجید اندر اللہ پاک نے ذکر فرمایا ہے کہ جدو حسد پیدا ہو جائے، اللہ اکبر، بڑے بڑے عالماں دے دل اندر پیدا ہو جاندا ہے، حسد پیدا ہو جائے، بڑے بڑے ولیاں دے دل اندر پیدا ہو جاندا ہے، حسد پیدا ہو جائے، بڑے بڑے زاہداں دے دل اندر پیدا ہو جاندا ہے، حسد پیدا ہو جائے۔ اور میرے برادر میں تے قرآن دا حوالہ دینا چاہنا وا، حسد پیدا ہو جائے تے نبیاں دے بیٹیاں دے اندر پیدا ہو جاندا ہے۔ اللہ اکبر، لیکن دعا کریا کرو اللہ سانو حسد کو بچا لے۔ آؤ نا، میں ایک اللہ دے بڑے ہی برگزیدہ پیغمبر جناب یعقوب علیہ السلام نے، اللہ پاک نے شیراں ورگے پتر عطا فرمائے نے، اللہ اللہ، ایک بیٹا ایسا عطا کیتا ہے جنوں اللہ پاک نے حسن ہی بڑا عطا کیتا ہے۔ اللہ اکبر۔ اور یہ بھی گل معاشرے اندر ہر بندہ ہی سوچ سکتا ہے، اور تہاڈا تجربہ بھی ہوئے گا۔ ماں باپ دا پیار کسے ایک بیٹے نال فطرتی طور تے زیادہ ہوندا ہے، او دے واسطے گل نہیں ہوندی۔ ادھر جناب یعقوب علیہ السلام نو فطرتی طور تے جناب یوسف نال بڑا پیار ہے، بڑی محبت ہے، دل اندر انج دی گل ہے کہ اے نہ تو جدا نہیں ہوندے، نہ انہاں نو جدا ہون دیندے نے، بڑی محبت ہے۔ لیکن دوسرے بھراواں دے دل اندر پیدا گل ہو گئی ہے کہ ابا اے دے نال زیادہ پیار کردا ہے، ہر ویلے اینو کول رکھدا ہے، اسی بھی تے اے دے
پتر آؤ میرے برادر انج نہ کریا کرو. اللہ پاک نے قرآن اندر اعلان فرمایا ہے. اللہ فرماندے نے لقد کان فی یوسف لقد کان فی یوسف. میرے برادر اللہ پاک فرماندے نے لقد کان فی یوسف و اخوتہ آیات للسائلین اذ قالوا لیوسف و اخوہ احب الی ابینا منا ونحن عصبہ ان ابانا لفی ضلال مبین. اللہ اکبر. جناب یعقوب علیہ السلام دے پیار تے محبت وال پتراں دی گل آ گئی. دوسرے پرا یوسف نال حسد آ گیا کہ اللہ دے پیغمبر جناب یعقوب علیہ السلام اپنے یوسف نال زیادہ پیار کردے نے. اسی بھی تے بیٹے ہاں, گھر دے اخراجات اسی پورے کرنے ہاں, بکریاں اسی چرانے ہاں, سارے گھر دا نظام اسی چلانے ہاں, لیکن یوسف نال زیادہ پیار. اللہ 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 پاک فرماندے نے اے حسد پیدا ہو گیا تے نبی زادیاں دے دل اندر پیدا ہو گیا. اللہ پاک نے قرآن اندر واقعہ بیان فرمایا ہے. اللہ فرماندے نے اے بھرا آپس اندر صلاح مشورہ کرن لگ پے, آپس اندر مشورے ہون لگ پے, میٹنگاں ہون لگ پیاں کہ باپ یعقوب علیہ السلام یوسف نال پیار کردا ہے, سڑنا لینا نہیں کردا تے انج کریے. اللہ اکبر. حسد دی وجہ نال انہاں دے دل اندر گل پیدا ہو گئی کہ جے باپ دی محبت چاہنے اپنے وال مزول کرنی تے پھر یوسف نو کھڈے لین لانا پے گا. اللہ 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 پاک نے قرآن اندر اعلان فرمایا ہے. آپس اندر صلاح کردیاں کی آندے نے اقتلوا یوسف او اطرحوہ ارضا یخل لکم وجہ ابیکم وتکونوا من بعدہ قوما صالحین. آندے نے جو کریے یوسف نو قتل کر دئیے. اللہ اکبر. اج بھی معاشرے اندر ویندے ہو, اخبارات اتے پڑھ دے ہو, کتے لکھیا ہوندا ہے بھائی نے بھائی نو قتل کر دیتا ہے, کتے بیٹا باپ نو قتل کردا نظر آ رہا ہے, کتے بیٹا ماں نو قتل کردا نظر آ رہا ہے. لیکن میرے برادر اگر دل اندر حسد پیدا نہ ہوئے پھر گناہ تو انسان بچ جاندا ہے, نیکیاں بھی انسان دیاں مفوض ہو جاندیاں نے. انہاں نے سوچیا میٹنگ کر لئی کہ یوسف نو قتل کر دئیے. ایک آندا ہے قتل نہیں کر دے, آخر پھر بھی باپ دادا ہے, اینو قتل نہیں کر دے, کتے دور دراز گہرے کنویں اندر سٹ دینے. اللہ آخر صلاح مشورہ کردیاں فیصلہ ہو گیا کہ جی یوسف نو قتل نہیں کرنا, یوسف نو قتل نہیں کرنا, کسے گہرے کھو اندر سٹنا ہے. اللہ اللہ تے ایک بولیا آندا ہے ٹھیک ہے یوسف نو قتل نہیں کر دے, لیکن باپ تے اے دے کولو جدا ہوندا ہی نہیں, اپنے کولو دور کردا ہی نہیں. کس طرح یوسف نو حاصل کران گے, کس طرح کھیکھن کران گے. ایک آندا ہے ساڈے اندر بھی ہوندا نا, آندا ہے اوے میرے تے چھڈو, تسی ویکھیو میں کرنا کی ہاں, میں باپ نو کنج قائل کرنا. اللہ اکبر. آخر کار اللہ پاک نے قرآن اندر اعلان فرمایا, بھراواں نے صلاح کر لئی, فیصلہ ہو گیا قتل نہیں کرنا, گہرے کھو اندر سٹ دینا ہے. اللہ اللہ آندا کیے قال قائل منہم
قال قائل منهم لا تقتلوا يوسف وألقوه في غيابة الجب يلتقطه بعض السيارة إن كنتم فاعلين. آندے نے قتل نہیں کر دے، کسی گہرے کھو اندر چھوڑ دینے ہیں تے کوئی قافلے والا آئے گا، پانی دی ضرورت پہ ادو پانی انج نہیں سی لبدا جس طرح ہن ساڈے کول. قافلے نکل دے راستے دا زیادہ راہ لے کے جاندے، پانی نال لے کے جاندے، اونٹاں دی سواری ہویا کردی سی. اج کل دا نظام کوئی نہیں سی، لیکن دین اندر ایسی کوئی قافلہ آئے گا، پانی دی ضرورت پے گی، خوہ چوں پانی کڈن آئے گا تے یوسف نو کڈ کے لے جائے گا. اللہ اکبر. فیصلہ ہو گیا، گل ہو گئی، کر لئی. چلو ہن اپنے باپ کول چلیے. اے سارے پرا کٹھے ہو کے جناب یعقوب علیہ السلام کول گئے تے جا کے پہلے ہی اپنے باپ جناب یعقوب علیہ السلام نو کی آندے نے کالو یا ابانا مالک لا تأمن علی یوسف وإنا لہ لناصحون. اللہ اکبر. بندے دے ذہن اندر جڑی کالف ہوئے نا، دل اندر گل ہوئے، وہ پہلے ہی کردا ہے. پتہ کیا آندا ہے؟ آندا ہے ابا جی سانو لگدا ہے تساں ساڈی گل مننی کوئی نہیں. سانو پتہ ہے، لگدا ہے تساں ساڈی گل مننی کوئی نہیں، لیکن اسی یوسف دے بڑے ہی خیر خواہاں، اسی یوسف دے بڑے ہی خیر خواہاں. ابا جی لگدا تساں ساڈی گل مننی کوئی نہیں. جناب یعقوب علیہ السلام آندے نے پترو گل کی ہے، کی کہنا چاہندے ہو؟ آخر میرے نال گل کی کرنا چاہندے ہو؟ اے پتہ کی آندے نے ارسلہ معنا غدا یرتع ویلعب وإنا لہ لحافظون. آندے نے ابا جان ساڈے نال یوسف نو کلو، اسی اپنے برا چھوٹے نو باہر کھڈان واسطے لے جانا چاہنے ہاں، اسی اپنے برا نو نال جا کے سیر کروانا چاہنے ہاں، باہر لے کے جانا چاہنے ہاں، لیکن ابا جان تساں مننی کوئی نہیں، اسی بڑے خیر خواہ. اللہ اکبر. پترا نے جناب یعقوب علیہ السلام نو گل کیتی، لیکن جناب یعقوب علیہ السلام پتران دی گل من لئی تے جناب یوسف نو نال کلن واسطے تیار ہو گئے. اللہ اللہ. ادھر پراوان کول جناب یوسف علیہ السلام نو اپنے پتراں دے نال کل دیتا ہے. آؤ ذرا اللہ پاک نے اس واقعے نو قرآن اندر بیان فرمایا ہے. آؤ میرے برادر، ادھر جناب یعقوب علیہ السلام نے اپنے بیٹے یوسف نو تیار کر دیتا، اپنے پتراں دے حوالے کر دیتا. بعد روایتاں والیاں لکھے آئے، تفسیر والیاں لکھے آئے شہر کنان تو باہر ایک ایسی جگہ سی جتھے لوگ اپنے مہماناں نو الوداع کردے سن. اللہ اکبر. اس جگہ تے آ کے جناب یعقوب علیہ السلام اپنے بیٹے یوسف نو پتراں دے حوالے کیتا تے اے جناب یعقوب دے بیٹے لے کے تر پے، چل دے جا رہے نے. آؤ لوگو گل میں جڑی کرنا چاہنا وا، اج اساں اپنی ماواں دی محبت بھی بڑی ویکھی ہے. آؤ میرے برادر جنہاں دی ماواں تر گئیاں نے، دعا کریا کرو اللہ جنت دا داخلہ عطا فرمائے. لیکن اسی باپاں دا تے انہاں کدے احترام کیتا ہی کوئی نہیں. اسی باپ نو انج سمجھنے ہاں کہ جے جنت ملنی ہے تے ماں کول ہی لبنی ہے، تے باپ دا تے کچھ بھی کردار نہیں. اللہ اکبر. ادھر جناب یعقوب علیہ السلام
ਪੁੱਤਰ ਨੂੰ ਅਲਵਿਦਾ ਕਰਦਿਆਂ ਤੇ ਵੇਂਦੇ ਨੇ ਪਏ। ਮੁਫੱਸਿਰੀਨ ਲਿਖਿਆ ਜਨਾਬ ਯਾਕੂਬ अलैहिस्सलातु वस्सलाम उन्नी देर तक अपने बेटे यूसुफ दी कंध वेंदे रहे जिन्नी देर तक नजर आउंदा रहा। जदों नजरा तो ओझल हो गए जनाब याकूब अलैहिस्सलातु वस्सलाम पिछा हो गए। लेकिन मेरे बिरादर गल सुन लो, जदों ये मामला बनया पुत्र लैके निकले बाप दियां नजरां तो ओझल होए ते जिस भरा ने जनाब यूसुफ नूं मोढियां ते चुकिया सी ओने अपने मोढियां तो जमीन ते सुट दिता है। अल्लाह कई लोगों के ज़हन अंदर पता की गल आउंदी है, आंदे ने क्या भरा इंज कर सकते? जे भरा गोली मार के ते भरा नूं खत्म कर सकदा है ते ये ते मामूली सारा काम है। भरा ने अपने भरा यूसुफ नूं अपने मोढियां तो जमीन ते मारे आए, जमीन ते सुट दिता है। मुफस्सिरीन ने लिखिया है आओ लोगो ये जनाब याकूब अलैहिस्सलातु वस्सलाम दे साहबजादे ने और भरावां ने जनाब यूसुफ नूं जमीन ते मारिया है। ये जनाब यूसुफ उठे ने अपने दूसरे भरा वल गए ने। अल्लाह अकबर। उन्हें जनाब यूसुफ नूं थप्पड़ मारिया है। अल्लाह अकबर। ते ए बचपन दा दौर है जदों छोटा बच्चा होए एक पासे मार पवे ते दूसरे पासे सहारा लैंदा है। ए जनाब यूसुफ थप्पड़ खा लिया ते अपने तीसरे भरा वल तुर गए। अगों ने थप्पड़ मारिया जनाब यूसुफ अलैहिस्सलातु वस्सलाम फिर रोंदे रोंदे चौथे वल चले गए। और किसी आले दिल ने बड़ी प्यारी गल की है, आंदा पकड़ बरावा पकड़ बरावा ते मार चपेड़ा ते लाल किते रुख सारे चुक चुक मारन धरती उते ते जख्म लगे तन सारे। की वजह हसद की वजह नाल भरा मार रहे ने कि जनाबे यकूब तेरे नाल प्यार क्यों इन्ना ज्यादा करते ने। अल्लाह अल्लाह यूसुफ कहंदा ओ भाइयो मारो नाई। यूसुफ कहंदा ओ भाइयो मारो नाई ते अब्बा सुने रो पड़से रहम करो तुसा मेरे उते रहम करो तुसा मेरे उते ते रब तुहाडे उते कर से। जिवें मुसीबत उस दिन गुजरी जिवें मुसीबत उस दिन गुजरी ते जिक्र करे बयान न थिंदा। लोको पिंडा शहर कनानू ते यूसुफ गया मरेंदा। जनाब यूसुफ बचपन का दौर है लेकिन बाप भी नबी है ते होने वाले नबी ने जनाब यूसुफ। लेकिन भरावां नूं जनाब यूसुफ दी शान दा नहीं पता। बाप दे प्यार ते मुहब्बत दी वजह नाल हसद कर लिया ते जनाब यूसुफ नूं लै गए रास्ते ते जुल्म करते रहे। जनाब यूसुफ अलैहिस्सलातु वस्सलाम भरावां दे अगे वास्ते पांदे रहे, कहते रहे ना करो, लेकिन भरावां ने अपना पूरा हसद की वजह नाल जनाब यूसुफ नूं मारिया, जख्मी कर दिता। लेकिन मेरे बिरादर जिहड़ा वाकया अल्लाह पाक ने कुरान अंदर जनाब यूसुफ का बयान फरमाया है, अगर ये सही वाकया मेरे बिरादर तेनों मैनू समझ आ जाए ते कदे दुनिया ते जुल्म ना होए, कदे भरा एक मरले तो ना लड़न,
ہیں اج ساڈیاں لڑائیاں ہوئے فی نے یہ کول انی زمین کتھوں آ گئی یہ کول اتنا مال کتھوں آ گیا سڑ بھج کے تے بھرا نال ویر پا کے تے لڑنا شروع کر دیتا انسان۔ اللہ پاک نے قرآن اندر فرمایا اے میرے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم جے ام یحسدون الناس علی ما آتاہم اللہ من فضلہ فقد آتینا آل ابراہیم الکتاب والحکمہ وآتیناہم ملکا عظیما۔ اے میرے پیغمبر صلوات و سلام لوگوں نو کی ہو گیا ہے انہوں نے حسد کرنا شروع کر دیتا ہے۔ اللہ تے جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے لا یزال الناس بخیر ما لم یتحاسدوا۔ آقا فرماندے نے میرے صحابہ لا یزال الناس بخیر ما لم یتحاسدوا۔ المعجم الکبیر طبرانی اندر روایت آقا فرماندے نے لوگ اس وقت تک خیر اندر رہن گے لوگ اس ویلے تک فائدے دے اندر ہی رہن گے جدو تک آپس اندر حسد نہیں کرن گے۔ اللہ اکبر۔ تے جے حسد کر لیا پھر نیکیاں دایا۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ جڑا بندہ حسد کر دے حسد کرنے والے بندے دیاں نیکیاں اللہ پاک انج سوا بنا دیندے جس طرح سکے کانوں مچ دتی لائے تے کاہ سڑ کے سوا بن جاندا ہے۔ اللہ اکبر۔ میرے برادر 60 سال دی زندگی گزارنا ہے 70 سال دی زندگی گزارنا ہے اے ٹھنڈے پانی نال وضو کرنا ہے گرمی دی شدت اندر بھی نمازاں نہیں چھڑدا تے جے او نمازاں تیریاں کل قیامت والے دن رتی دی ٹوکری اندر ہویاں تے پھر جہنم دا بالن بن جائے گا۔ حسد نہیں کرنا رشک کر لینا ہے۔ رشک کی کنوں کیا جاندہ ہے؟ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا میرے صحابہ حسد نہ کرے آجے رشک کر لے آجے۔ رشک کنج کرنا ہے؟ جے کسے صاحب مال نو اللہ دی راہ اندر مال خرچ کر دیاں ویندے ہو تے اے نہیں آکھنا اللہ اینوں کیوں دتا ہی آکھنا اللہ مینوں وی دے میں وی تیرے راہ اندر خرچ کراں۔ اے جے رشک۔ جے کسے حافظ قرآن نو ویکھ دیو قرآن دی تلاوت کر دے اے نہیں آکھنا اللہ اے دے پتر نو کیوں بنایا ہی میرے پتر نو بنا چھڑ دا اے آکھنا اللہ منو بھی بیٹا عطا کر میں تیرے قرآن دا حافظ بناواں۔ اے جے رشک اے کرنا جائز ہے۔ تے کسے نو ویکھ کے سڑ جانا بھج جانا تے او دے کول مال کھون دی تمنا کرنا۔ حدیث پاک اندر آؤں ہے کہ جیڑا بندہ حسد کرتا ہے او کسے دیجے بارے چ حسد کر رہا ہے او دا مال کھو نہیں سکتا اپنیاں نیکیاں ضائع کر رہا ہے۔ اس واسطے اگر انسان سوچے نا معاشرے اندر اکثریت اندر چلو دور گل چلی گئی ایک دفعہ سفر کردیا نا ایک ٹرک دے پیچھے لکھیا پتہ کی سی ایک فکرہ لکھیا اے او فکر والی گل ہے۔ میں اے نہیں کہندا کہ انج ہونا چاہیے نہیں ساڈے اندر فکر ہونی چاہیے سانو پتہ رہنا چاہیے ساڈا بھرا ہے اے دے کول مال ہے اے دے کول دولت ہے یہ کول بہترین حالت ہے آخر ساڈا ہی بھرا ہے۔ حدیث ہوندا نا اگر کسے لوہار کول بہو گے نا وہ دوجے پاسے نہ گل کھڑا جے لوہار کو بہے گا نا وہ جدو لوہا تپائے گا
ਲੋਹੇ ਨੂੰ ਸੱਟ ਮਾਰੇਗਾ ਤੇ ਚੰਗਿਆੜਾ ਤੁਹਾਡੇ ਵੀ ਕੱਪੜਿਆਂ ਤੇ ਪੈ ਕੇ ਤੁਹਾਡੇ ਵੀ ਕੱਪੜੇ ਸਾੜ ਸਕਦਾ ਹੈ। ਤੇ ਅਗਰ ਕਿਸੇ ਖੁਸ਼ਬੂ ਵਾਲੇ ਕੋਲ ਅਤਰ ਵਾਲੇ ਕੋਲ ਬਹੋਗੇ ਨਾ ਤੇ ਉਸ ਖੁਸ਼ਬੂ ਉਹਦਾ ਕਤਰਾ ਜਾਂ ਉਹਦੀਆਂ ਛਿੱਟਾਂ ਤੁਹਾਡੇ ਕੱਪੜਿਆਂ ਤੇ ਵੀ ਪੈ ਸਕਦੀਆਂ ਜਾਂ ਇਨਸਾਨ ਇਹ ਹੀ ਕਰ ਸਕਦਾ ਯਾਰ ਮੈਨੂੰ ਵੀ ਤੇ ਚੱਕਰਾ ਹੈ। ਮਤਲਬ ਇਹ ਵੇ ਕਿ नेक वाले पास से रजू करना, नेकी वाले पास से किसी दे माल दे उत्ते वे के सड़ना नहीं जलना नहीं। अल्लाह पाक ने कुरान अंदर फरमाया कि जेड़े लोग हसद करनगे, हालांकि मेरे पाक पैगंबर जनाब मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दे बारे च भी लोगों ने हसद किया, यहूदियां ने ईसाइयां ने आका दे बारे च हसद किया। कैसे कैसे मुकाम बने। अल्लाह सानू अमल करने दी तौफीक अता फरमाए। अल्लाह सानू हसद कोलों बच के रशक करने दी तौफीक अता फरमाए, क्योंकि ये वो नेकी है रशक वाली। किसी दी नेकी वेख के ते दिल करे या अल्लाह मैनू भी अता कर, मैं भी माल खर्च करा, या अल्लाह मेरे भी बेटे नू कुरान दा हाफिज बना। कितना बड़ा जामे है बच्चियां दा बच्चियां दा। ते जे इंसान वेखे जी हाफिज साहब ने एडा बड़ा मदरसा शुरू किया है, इन्हों को फलानी शै भी है, फलाना कित्थों खुआ रहे हैं, कित्थों पिला रहे हैं, आप ही की कर रहे हैं। ऐ नहीं करना, क्योंकि आका फरमाते ने वला तजस्ससु वला तहासदु वला तबागदु वला तदाबरु वकूनु इबादल्लाह इखवाना। किसी दे बारे च जसूसी नहीं करनी, हसद नहीं करना, बुगत नहीं करना, किसी नू दुबर नहीं दिखानी, यानी कि वादा किया उसकी वादा खिलाफी नहीं करनी। अल्लाह ने तुहानू भाई भाई बनाया है तो भाई भाई बन के रहो। अल्लाह सानू अमल करने की तौफीक अता फरमाए। अल्लाह हसद को बचाए, रशक की तौफीक अता फरमाए। व आखिर दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।